شان کے بارے میں چند لوری کے جملے پیش کروں گا اور پھر چند جملے تبدیلی جو کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کے اسلام لانے سے آئی اس کے چند جملے پیش کروں گا۔ تمام احباب محبت سے بیدار ہو کر میرے ان کلام کو سماعت فرمائیں اور بیداری کا ثبوت بھی دیں۔ جب بھی کوئی جملہ آپ کو اچھا لگے آپ نے ماشاءاللہ سبحان اللہ کے ساتھ میرا ساتھ دینا ہے کہ جو اصول قرآن نے دسیا جو اصول قرآن نے دسیا کوئی اصول نہیں اس اصول ورگا تے چن جنہ بھی پاویں حسین ہووے میرے آقا دے قدماں دی نہیں دول ورگا لکھا ماواں نے جائے نے پت یارو تے کسے جایا نی پت بطول ورگا 1 لاکھ تے کئی ہزار وچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا 1 لاکھ تے کئی ہزار وچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا۔ حضرات کیڑا میرا مصطفیٰ جس پیغمبر نو دیکھ کر کے سیدہ حلیمہ نے آکھیا سی کہ آنکھیں حلیمہ ہویا کمالے آنکھیں حلیمہ ہویا کمالے جدا ملی کوئی نہیں او ملیا لالے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں جیڑا جگ تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں حسدات ہندی سجری سویرے حسدات ہندی سجری سویرے اتھ خیر ہووے جتھے رکھ دا پیرے کیونکہ جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں آنکھیں حلیمہ ہویا کمالے جدا ملی کوئی نہیں او ملیا لالے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں اس وچ تے سکھیاں وچ نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا عبداللہ ساجہ صاحب حضرت مولانا عبداللہ ساجہ صاحب حضرت مولانا قاری حسیب الرحمان صاحب ماشاءاللہ جی مسلک دی پہچان حضرت مولانا عبداللہ سائی شہو پوری صاحب حافظہ اللہ سٹیج تے جلوہ فروز نے اللہ پاک انہاں دی علم و عمل اندر اللہ انہاں دی عمر اندر حفاظت فرمائے اللہ انہاں دی عمر اندر برکت عطا فرمائے۔ تمام احباب توجہ میری طرف کرن تاکہ میں اپنے کلام جلد ختم کر کے اجازت چاہاں۔ اما حلیمہ فرماندیاں نے اس وچ تے سکھیاں وچ کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکھیاں وچ کدی ونڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں آنکھیں حلیمہ ہویا کمالے جدا ملی کوئی نہیں او ملیا لالے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں آنکھیں حلیمہ ہویا کمالے جدا ملی کوئی نہیں او ملیا لالے
جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں پہلے حال کی سن ہن حال کی نے پہلے حال کی سن ہن حال کی نے میرے لال اگے تہاڈے لال کی نے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں آکے حلیمہ ہویا کمالے جدہ ملی کوئی نہیں او ملے لالے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں اما حلیمہ فرما دیا نے کہ سکھ دینو مینو اللہ ملایا ہے سکھ دینو مینو اللہ ملایا ہے انہوں لکھ لکھ سلامہ جسمان جایا ہے کیونکہ جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں آکے حلیمہ ہویا کمالے جدہ ملی کوئی نہیں او ملے لالے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں آکے حلیمہ کہ پھل کھڑ دے جلب کھولے کڑائے دی ریس کرے جدے منہ وچ رب بولے کہ آقا میرا سونا تے سونے او دے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین ایک مرتبہ بلند آواز سے کہہ دیں آقا میرا سونا تے سونے او دے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین کہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے کہ سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر ارے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے کہ آقا میرا سونا تے سونے او دے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین دے کے 50 نماز ربا کان توڑیا موسیٰ نے پھر فلک والا کانو موڑیا دے کے 50 نماز ربا کانو توڑیا موسیٰ نے پھر فلک والا کانو موڑیا نازک نے تیرے امتی نہ اے نہ پارسین سوہنا میرا آقا تے سونے او دے نین آقا میرا سونا ہے آقا میرا سونا ہے تے سونے او دے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین لے جا براق نال تو ایک پل نہ دیر لا جبریل جا کے میرا محبوب لے کے آ کیا دیو سبحان اللہ لے جا براق نال تو ایک پل نہ دیر لا جبریل جا کے میرا محبوب لے کے آ اے ہو میرا حکم ہے تے اے ہو میرا کہن حلیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا تے سونے او دے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین رب نال کر کے کول تے قرار آ گئے یقیناً میرا ایمان ہے جڑا جڑا بندہ جملہ سمجھ لے گا وہ ضرور سبحان اللہ کہے گا
کہ رب نال کر کے کول تے قرار آ گئے بخشوا کے ویکھو امتی سرکار آ گئے جدا جدا ایمان ہے کہ آقا علیہ السلام امتی بخشوا کے آئے نے کیا دیو سبحان اللہ ایک مرتبہ پھر کیا دیو سبحان اللہ انشاءاللہ میرے تو بعد انشاءاللہ مولانا عبداللہ سائی شیخو پوری صاحب دی تفصیلاً خطاب ہونا ہے کیا دیو سبحان اللہ کہ رب نال کر کے کول تے قرار آ گئے بخشوا کے ویکھو امتی سرکار آ گئے تیرے میرے فکر وچ پریشان آ کر سونا میرا آقا تے سونے او دنین جو کچھ نبی نے منگیا اللہ نے دے دیتا اقصا دے وچ صدقے تے نبیاں نو کہہ دیتا اے ہو نبی آخری تے اے ہو میرا چین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا تے سونے او دے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین اب میں چند جملے حضرت عمر کی تبدیلی کے بارے میں پیش کر کے جا چاہوں گا کہ ونج کعبے دے وچ آقا نماز پڑھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے جڑا ایمان ہے کہ حضرت عمر دے آنا تبدیلی آئی ہے کیا دیو سبحان اللہ کہ ونج کعبے دے وچ آقا نماز پڑھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے کیتا ہے اعلان عمر جرار ویری میرے آقا دا کوئی آوے کروں بار کیتا ہے اعلان عمر جرار ویری میرے آقا دا کوئی آوے کروں بار اسلام دی خاطر اج میں تلوار اٹھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے ایک تبدیلی ساڑھے ملک اندر آئی جدا حال ہی کوئی نہیں لیکن میں حضرت عمر دے دور دی تبدیلی دی گل کر رہے ہیں کہ ونج کعبے دے وچ آقا نماز پڑھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے کیتا ہے اعلان عمر جرار ویری میرے آقا دا کوئی آوے کروں بار اسلام دی خاطر اج میں تلوار اٹھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے صحابہ مل کے اے نعرہ لایا ہے خوش میرے آقا اج عمر آیا ہے خوش میرے آقا اج عمر آیا ہے یاراں دے وچ خوشی دی اج لہر چھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے ونج کعبے دے وچ آقا نماز پڑھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے السلام علیکم